اج دے میرے بڑے ہی پیارے مہمان خطیب پاکستان خطیب ابن خطیب صاحب زادہ حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب حافظ اللہ تعالی انہاں دے آن تو پہلے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بڑ یار صحابہ دا جوان جڑے دور دور بیٹھن ماشاءاللہ نیڑے نیڑے ہو جامن اللہ تانوں برکت دے وے جدو آجو گئے ہو تو نزدیک نزدیک ماشاءاللہ ہو جاؤ ایتے پکھے چل دے پڑھو دے تو پکھے بھی کونی چل دے پہ نزدیک نزدیک کھگاں گا ماشاءاللہ اے بھی جوان ایتو بھی اگاں گا ہو جاؤ ماشاءاللہ اللہ تانوں صاحبنو برکتاں دے وے نزدیک ہو کے بیٹھو پیار کرنا
بن یار صحابہ دا بن یار صحابہ دا تار گدوں جگتے تار گدوں جگتے سن لے سن لے سن لے تینوں پیار صحابہ دا تینوں پیار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا کر دروے دی دار نبی دا ڈنگ تے ڈنگ چلاوے کر دروے دی دار نبی دا ڈنگ تے ڈنگ چلاوے سونے دے آرام دی خاطر پیر نہ مول ہٹاوے کر دا وفام کیویں کر دا وفام کیویں ہاں تک لے تک لے تک لے سردار صحابہ دا سردار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا اس رات ابلیس نہیں جاندا جس رات او آوے اس رات ابلیس نہیں جاندا جس رات او آوے بن جاندا قرآن خدا دا جو فاروق علاوے بن جاندا قرآن خدا دا جو فاروق علاوے رب نو پسند ہے جو رب نو پسند ہے جو آنکھے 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 سالار صحابہ دا سالار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا کر دے حیانو ریوی خدا دے زنورین دے ناتو جنت رب دی واری جان دے پیر سخی اسماتو جنت رب دی واری جان دی پیر سخی اسماتو دین دا مغسر ہے دین دا مغسر ہے عثمان غم خار صحابہ دا غم خار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا جملہ بڑی محبت آڑا جملہ بڑے پیار آڑا جملہ بڑی عقیدت آڑا جملہ بڑے جذبے آڑا جملہ بڑے ذوق آڑا پیارے صدیق صداقت والے پیارے عمر عدالت والے پیارے عثمان حیا والے تے پیارے علی شجاعت والے تے سونے دی بہادری دا تذکرہ کرنا ہے تے بہادرہ تنا سبحان اللہ لینی ہے بہادرہ تنا سبحان اللہ دینی ہے لوگاں نو پتہ چل جاوے کہ وہابی صحابہ نو بھی من دینے تے اہل بیت نو بھی من دینے پٹے آئے در خیبر دا ہے در سرکار تے پیارے پٹے آئے در خیبر دا ہے در سرکار تے پیارے ہے در جد موجود ہے والمرحب کی میں للکارے ہے در جد موجود ہے والمرحب کی میں للکارے آیا مقابل آیا مقابل حیدر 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 دلدار صحابہ دا دلدار صحابہ دا بن یار صحابہ دا بن یار صحابہ دا
اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو اپنے گھر دے اندر آون دی توفیق عطا فرمائی۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ میں شکریہ ادا کرنا اپنے بہت ہی پیارے اور مکرم میرے پیارے بھائی عمران ساجد صاحب، جو ماشاءاللہ اپنی مصروفیت نو چھوڑ کے رب دے گھر دے اندر آئے اور اللہ دے رسول دیاں باتاں سنن واسطے آئے۔ اور میرے بہت پیارے بھائی برادر اصغر پیارے بھائی اویس حیدر صاحب حافظہ اللہ تعالی، جنہاں نے میرے کولو ٹائم لیا تے تواڈے خوبصورت چہرے اللہ نے ویکھنے نصیب فرمائے۔ یقیناً تسی بھی اللہ اور اللہ دے رسول دا پیار اور محبت عقیدت الفت لے کے بیٹھے ہو۔ گرمی دے موسم دے اندر مسجد حال دے اندر تشریف فرما ہو۔ میں دعا کرنا کہ اللہ پاک تانوں قبر دی گرمی تو محفوظ فرمائے، اور اللہ پاک کل قیامت والے دن میدان محشر سورج 1 کلومیٹر تے ہوئے گا، ادو گرمی کتنی شدید ہوئے گی، اللہ پاک تانوں میدان محشر دے اندر بھی گرمی تو محفوظ فرمائے۔ اور میرا اللہ اپنی رحمت دے نال اپنے کرم دے نال عرش عظیم دا سایہ نصیب فرمائے۔ پیارے بھائیو، میرے تو قبل فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا عبد الرزاق سعیدی صاحب حافظہ اللہ تعالی پرسوز پرسرور اور بڑیاں علمی تے اصلاحی باتاں زندگی نو بدلن والیاں باتاں بیان فرما رہے ہیں۔ اللہ سانو سب نو انہاں دے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، میں اج دے مختصر جے وقت دے اندر محبوب نبی دے یاراں دا تذکرہ کرنا چاہنا۔ پیارے نبی دی تا شان اور مقام عظمت بڑی بلند ہے، ان دے دوستان دی شان بڑی بلند ہے، تو نبی آپ کتنی فضیلت والا ہوئے گا۔ علامہ ابن حجر عسقلانی رحمہ اللہ تعالی فرماندے نے، صحابی عنوان دین جن نے حالت ایمان دے اندر میرے محبوب نبی دے سونے مکھڑے دی زیارت فرمائی ہوئے اور حالت ایمان دے اندر ہی وفات پائی ہوئے، انہوں صحابی آدھر تے جن نے ان دونوں حالتاں دے اندر میرے نبی دا مکھڑا ویکھیا، اللہ نے جہنم دی آگ نو حرام کر چھڑے۔ سنن نبی داؤد دے اندر صحیح البخاری دے اندر اے روایت موجود ہے، سعید بن زید اس روایت دے راوی نے، ایک بندے نو اللہ 1000 سال زندگی عطا فرمائے، 1000 سال زندگی دے اندر
نمازاں پڑھدا رہے، روزے رکھدا رہے، حجاں کردا رہے، زکاتاں دیندا رہے، نفل پڑھدا رہے، نوافل پڑھدا رہے، سنن پڑھدا رہے، فرض پڑھدا رہے، دن نو روزہ رکھے، رات نو قیام کرے، 1000 سال زندگی دے اندر کوئی گناہ بھی نہیں کیتا بلکہ نیکیاں ہی کردا رہا ہے، تے دے ایک بندے نے 1 منٹ میرے محبوب نبی دے چہرے دی زیارت فرمائیے، حالت ایمان دے اندر اس بندے دا مقام تے عظمت 1000 سال دی عبادت ناڑو مڑ بھی زیادہ ہے۔ پتہ چلیا بندہ نیکیاں کر کر کے ولی بن سکتا ہے، ولی بندہ نیکیاں کر کر کے صوفی بن سکتا ہے، بندہ نیکیاں کر کر کے اللہ دے قریب ہو سکتا ہے، رب دا محبوب بندہ بن سکتا ہے، قرآن حفظ کر کے حافظ قرآن بن سکتا ہے، قرآن دے اصول سکھ کے قاری قرآن بن سکتا ہے، مکے مدینے دی حج کراوے حاجی ہو سکتا ہے، لیکن جو مرضی کر لوے صحابی نہیں بن سکتا، کیونکہ انہاں میرے نبی دے مکھڑے دی زیارت فرمائی تے یہی بڑی وڈی فضیلت ہے۔ تسی سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھا۔ سبحان اللہ۔ اللہ جڑے بندے اچھی آواز نال سبحان اللہ پڑھیں، آج سمن دینا نہیں تے کل سمن تے میرے محبوب نبی دی خواب وچ زیارت ہو جاوے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ ألا إن حزب الله هم المفلحون۔ اس آیت دے اندر میرا اللہ 4 گلاں کر رہا ہے، 4 گلاں۔ سون سونا چلا، کھلے انداز نہ چلا، میری تھوڑی جی طبیعت ڈسٹرب ہے، گڑا خراب نہ ہوئے، پکڑے نہ۔ جمعہ رات نو گیا ساؤنڈ گندا لبیا، جمعہ تے گیا ساؤنڈ گندا لبیا، جمعہ تو بعد 2 تقریراں کیتیاں ساؤنڈ گندا لبیا، کل پیر مالے تقریر کیتی ساؤنڈ گندا لبیا۔ اے ماشاءاللہ خلی ساؤنڈ ہے، میں چلا جی میں نام دی نسبت رکھی ہوئی ہے۔ ایسے ایتے کریمہ دے اندر میرے اللہ نے 4 گلاں کیتیاں نے، 4 گلاں کیتیاں نے۔ پہلی بات میرا اللہ بیان فرما رہے ہیں، رضی اللہ عنہم، میں صحابہ اکرام تے راضی ہو گیا، اے بڑا وڈا انعام ہے تے بڑا وڈا ایوارڈ ہے۔ اللہ راضی ہون واسطے بڑی محنت دی ضرورت ہے، رب نو راضی کرنا واسطے بڑی تگو دی ضرورت ہے، اللہ نو راضی کرنا واسطے بڑی قربانیاں دی ضرورت ہے۔ میرا رب راضی ہو جائے گا، صحابہ اکرام تے راضی ہو جائے گا، حالانکہ جدو کل قیامت دن آ جائے گا، جنت جہنم دے فیصلے ہو جان گے، بڑے سالاں تو بعد میرا اللہ فرمائے گا، او جنتیوں میں 2 نعمتاں ایسیاں نے جڑیاں تانوں ہجے تک میں عطا فرمائیاں نہیں نے، 2 نعمتاں ایسیاں نے جڑیاں میں تانوں ہجے توڑی دتیاں نہیں نے۔ تے جنتیاں کہن گے اللہ او کیڑیاں نعمتاں نے جڑیاں ہجے تک عطا فرمائیاں نہیں نے۔ اللہ فرمائے گا 2 نعمتاں نے، ایک نعمت ہے میں تواڈے تے راضی ہون دا اعلان کرنا ہے، دوسری نعمت ہے میں تانوں اپنا دیدار کروانا ہے۔ ہائے ہائے کیسا موقع ہوئے گا،
کیسا سما ہوئے گا، کیسا پر رونق لمحہ ہوئے گا، کیسا پر لطف رونق والا موقع ہوئے گا جیڑا اللہ لوگوں نو اینا حسن عطا فرماندا ہے تے میرا رب آپ کنا سونا ہوئے گا جدو سونے رب دی زیارت ہوئے گی۔ دوئی بات میرا اللہ بیان فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوان، میں صحابہ سے راضی ہو گیا تے صحابہ میرے تے راضی ہو گئے۔ ہاں ہاں رب نو راضی کرنا بڑا سوکھا ہے، رب نو راضی کرنا بڑا آسان ہے، رب بڑا جبدے راضی ہو جاتا ہے، رب بڑا جلدی راضی ہو جاتا ہے، لیکن بندے نو راضی کرنا بڑا اوکھا ہے۔ ایک باپ ہے اوندا دل کردا ہے کہ میری اولاد میرے تے راضی ہو جاوے، ڈبل گھنٹے ڈیوٹیاں کر لیندا ہے تاکہ میری اولاد راضی ہو جاوے، دن رات اولاد واسطے کمائیاں کردا ہے تاکہ میری اولاد راضی ہو جاوے، دن رات اولاد واسطے کماندا ہے تاکہ میری اولاد میرے تے راضی ہو جاوے، ہر ٹائم اولاد نازو نخرے اٹھاندا ہے تاکہ میری اولاد راضی ہو جاوے۔ لیکن جدو اولاد بڑی ہو گئی ہے، جدو اولاد جوان ہو گئی ہے تے اولاد آندی ہے میرے نے ابے جان نے میرے واسطے کی کمایا ہے، کمڑیاں جدو تیرے واسطے کماندا رہے ادو تینوں چلن دا پتہ نہیں آ، جدو تیرے واسطے محنتاں کردا رہے ادو تینوں اٹھن دا پتہ نہیں آ، جدو تیرے واسطے تگو دو کردا رہے ادو تینوں بولن دا پتہ نہیں آ۔ باپ خود کھانا کھاندا نہیں سی، اپنی اولاد نو کھلا دیندا سی، باپ خود پانی پیندا نہیں سی، اپنی اولاد نو پلا دیندا سی، عید تے آپ نویں کپڑے نہیں لیندا سی، اولاد نو نویں کپڑے لے کے دے دیندا سی۔ اے سارے کام باپ کیوں کردا پیا ہے؟ تاکہ میری اولاد میرے تے راضی ہو جاوے، لیکن اولاد راضی ہوندی نہیں ہے۔ کچھ اولاد صبر تے شکر اولاد ہوندی ہے، جویں مرضی دے حالات آ جاون پھر بھی والدین دا ادب تے احترام کر دی ہے، لیکن ایک اولاد ایسی ہے باپ جنیاں مرضی محنتاں کر لوے، اولاد آندی ہے میرے باپ نے میرے واسطے کی کمایا ہے، پتہ چلیا بندے نو راضی کرنا بڑا مشکل ہے، پتہ چلیا بندے نو راضی کرنا بڑا اوکھا ہے، تیرا راضی جھبدے ہی ہو جاتا ہے، باویں اللہ دے راہ دے ایک روپیہ بھی دے بھی ہے اللہ راضی ہو جائے گا، باویں اللہ دے راہ دے ایک کھجور بھی دے بھی ہے میرا اللہ راضی ہو جائے گا۔ ہاں پتہ چلیا صحابہ دی شان ایسی ہے، صحابہ دا صبر ایسا ہے، صحابہ دا شکر ایسا ہے، حالات جویں دے بھی آ جاون صحابہ رب تے راضی ہو گئے نے، حالات چنگے آ جاون صحابہ رب تے راضی ہو گئے نے، حالات ماڑے آ جاون صحابہ رب تے راضی ہو گئے نے، حالات آلہ جاون صحابہ رب تے راضی ہو گئے نے، خوشی مل گئی ہے صحابہ رب تے راضی ہو گئے نے، غمیاں آ گئی ہیں صحابہ رب تے راضی ہو گئے نے، جویں دمی حالات نے صحابہ رب تے راضی ہو گئے نے، تے تری بات میرا اللہ بیان فرما رہے ہیں حزب اللہ صحابہ میری جماعت نے، او لوگو صحابہ دے تبرہ بازی کر دے ہو نا، صحابہ دے تبرہ بازی کھیتی کرو، اے دا میرے رب دی جماعت نے، میرے نبی دے بیلی نے، میرے نبی دے ہم سفر نے، میرے نبی دے وزیر نے، میرے نبی دے مشیر نے، میرے نبی دے دوست نے، میرے نبی دے بیلی نے، رب نے انتخاب فرمایا ہے صحابہ کرام کا، تے میرے نبی واسطے انتخاب فرمایا ہے۔ تری بات میرا اللہ بیان کر رہے ہیں حزب اللہ صحابہ میری جماعت نے، اگے اللہ بیان فرما رہے ہیں نفلحون سارے دے سارے صحابہ کامیاب ہو گئے، سارے دے سارے صحابہ کامران ہو گئے، سارے دے سارے صحابہ کامیابی دے زینے تے چل پے نے۔ ایک بندے نے استاد کامیاب آکھے
انہوں کامیاب من لیندے ہو ایک بندے نو کامیاب اندے ماں دیئے انہوں کامیاب من لیندے ہو ایک بندے نو کامیاب ڈاکٹران دائے انہوں کامیاب من لیندے ہو او کمڑے ہو انہوں نو کامیاب کیوں نہیں من دے ہو جنہاں نو کامیاب میرا خدا دائے جنہاں نو کامیاب شہنشاہ دا شہنشاہ دائے کہ سارے دے سارے صحابہ کامیاب دے کامران ہو گئے نے ابو بکر دی علی لگ گئے علی دی یہ تک سارے دے سارے صحابہ کامیاب دے کامران ہو گئے نے کامیابیاں سوکھیاں نہیں مل دیاں کامیابیاں آسان نہیں مل دیاں آج ایک آپا پیپر ہی دینا ہوئے پیپر ہی دینا ہوئے ایک بندے نے امتحان لینا ہوئے تے جناب جدو پیپر ہوندہ ہے تے ہوندی کامیابی واسطے کنی محنت کرنے آئے تے صحابہ کرام دے امتحان میرا رب لے رہے تے شان ویڑے ایسے نے سارے دے سارے صحابہ نے 100/100 نمبر حاصل کیتے نے سارے دے سارے صحابہ کامیاب ہی ہوئے نے اللہ دے ہائے میرے پیارے بھائیوں کامیاب دے کامران ہوئے نے ہائے ہاں اللہ قرآن دے اندر صحابہ دی بڑیاں تعریفاں کرنے آئے کسے دی تعریف میں کرا کسے دی تعریف میرا ابا جان کرے کسے دی تعریف عمران ساجہ صاحب کرن کسے دی تعریف میں سادر صاحب کرن کسے دی تعریف میرا استانی کرے لیکن وہاں صحابہ تواڈی تعریف میرا رب فرما رہے ہیں کہ اللہ فرما رہے ہیں توبہ کرن والے صحابہ عبادت کرن والے صحابہ میری حمدہ تے سلامہ کرن والے صحابہ رکوع کرن والے صحابہ سجدے کرن والے صحابہ نیکی دا حکم دیون والے صحابہ گناہ تو روکن والے صحابہ اگے اللہ فرما رہے ہیں مسلمان صحابہ مومن صحابہ اطاعت گزار صحابہ صدقہ کرن والے صحابہ روزہ رکھن والے صحابہ ہائے میرے پیارے بھائیوں میرے کولوں ڈرن والے صحابہ اللہ دا ذکر کرن والے صحابہ ہاں اللہ تو ڈرن والے صحابہ جدوں یہ ساریاں باتاں میرے رب نے بیان کر چھڑیاں نے اگے اللہ فرما رہے ہیں میں انہاں نوں 2 انعام دے رہا ایک انعام ہے میں راضی ہون دا اعلان کراں گا ایک انعام ہے اللہ دے میں زندگی دے سارے گناہاں نوں معاف کر دیاں گا تے دوسرا انعام ہے میں صحابہ اکرام نوں بہت بڑا اجر دیاں گا بخشش بھی ہو جائے گی تے حجرن عظیمہ بڑا وڈا اجر ملے گا ہن ایک بندہ آندا ہے میں تیرے کوڑو ہے کہ امتحان لینا ٹیسٹ لینا تو اندے جو پاس ہو جائے گا میں تینوں بڑا وڈا انعام دیواں گا او جنہ وڈا بھی انعام دے وے تے جیڑا رب پوری دنیا نو رزق دیواں والا اوندا انعام کیڑا وڈا ہوئے گا ہائے ہائے میرے پیارے بھائیوں اے انعام ایویں نہیں ملے نے اے اوصاف ایویں بیان نہیں ہوئے نے آئے کہ سونے نبی دے یار دے نال تیری ملاقات کراواں جندا نام کعب جندا نام ابی بن کعب جنہ دا نام کعب مالک ہے میرے نبی نے فرمایا میرے سونے نے فرمایا اے میرے صحابہ جنگ تے چلے جاؤ جنگ تے چلے جاؤ سارے صحابہ جنگ تے چلے گئے نے چاند صحابہ پیچھے رہ گئے نے انہیں چوں 3 صحابہ وہ پیچھے رہ گئے نے جنہ دے وچوں کعب مالک بھی نے اور کچھ منافقین بھی انہاں دے پیچھے رہ گئے نے ہاں ہاں وہ رہ کے سمجھتے گئے نے میرے کول تیز سواری ہے میرے کول تیز گھوڑا ہے میرے کول سواری چنگی ہے میں بعد چ رل جاواں گا بعد چ مل جاواں گا مینوں سواری بھی کرنی بڑی اچھی ہوندی ہے لیکن سیاڑیاں دی گل بڑی سچی ہے آج دا کم کل تے نہ چڑھیا کرو جناب جدو ایویں دی بات ہوئی ہے ایویں دی صحابی نے گل کیتی ہے صحابہ جنگ تے چلے گئے نے جنگ کر کے واپس آ گئے نے اے صحابی راندا رہ گیا اس تو جنگ تے اپنی جان نہیں ہے جنگ تے اس تو جمی جان نہیں ہے میرے نبی جدو جنگ تو ہو کے آندے آن تے سب تو بیڑے اللہ دے گھر مسجد اندر ہوندے آن تے شکرانے دے 2 نفل پڑھ دے آن پتہ چلیا جدو کوئی بھی خوشی مل جاوے تے اللہ دے سامنے سجدہ ریز ہو جانا ہے جدو کوئی بھی خوشی مل جاوے تے اللہ دے سامنے نماز پڑھنی ہے ساڈا جدا ماحول کی ہے جدو خوشی مل جاوے اسی پٹاکے چھڑنے آئے جدو خوشی مل جاوے اسی ڈھول مارنے آئے جدو خوشی مل جاوے
پاسے ڈانس کرنے آئے لیکن میرے نبی میں کر دے نہیں آن جدو بھی جنگ تو فتح یاب ہو کے میرے نبی ہوں دے آن تے میرے نبی مسجد دے اندر اللہ دے سامنے شکرانے دے دو نبل بڑھ دے آن اس تو بعد صحابہ کرام میرے نبی نو سارے مل دے آن مل دے پہنے صحابہ کرام تے میرے نبی بجھتے لے آئے میرے صحابہ آئے تو سی جانگتے کیوں نہیں آئے ہو کسے صحابی نے کوئی ادھر پیش کیتا ہے کسے صحابی نے کوئی ادھر پیش کیتا ہے لیکن جدو کعب بن مالک آئے نے تے میرے نبی نے پوچھیا ہے اے کعب جانگتے کیوں نہیں گیا میں جو آرڈر دے دیتا سی میں جو حکم دے دیتا سی میرا جو آرڈر ہو گیا سی پھر تو جانگتے گیا کیوں نہیں ہے آدھا سونے ہو بس راندہ راندہ رہ گیا میرا دل دسی جامن دے بس راندہ راندہ رہ گیا میرے کھڑ کوئی عذر نہیں ہے میرے کھڑ کوئی بہانہ نہیں ہے حالانکہ کعب بن مالک خود فرما دینے اللہ نے میں نو میں دی صلاحیت دیتی آئی کہ اگر میں جھوٹی بات بھی کردا تے میرا سچ منیا جانا سی کسے کسے بندے نو اللہ میں صلاحیت دیندہ ہے کہ او جی میں بھی گل کرے لوگ یقین کر لیں دینے گال بنانی بڑی ہوندی ہے کعب بن مالک ظہیر نے لیکن دینے میرے دل دے اندر خیال آیا اگر نبی دے سامنے جھوٹ بول لواں تے وقتی دور دا بچ جاواں گا لیکن میرے نبی دے اللہ وحی کر کے میرے نبی نو اطلاع دے دے سونے نبی جی توڑا یار کعب بن مالک ہے توڑی مجلس جباندہ ہے صحابی رسول ہے لیکن تو انو آکے جھوٹ بولتا ہے تو میرے نبی نو پتہ لگ گیا تو میں نبی نو مکھڑا کھمیں بھی کھاماں ہائے میرے پیارے بھائیوں جھوٹ بولیا نہیں ہے جدو سچی گل کی دی ہے تے سچ بولے بندہ تے پریشانیاں بھی آ جان دیا نے کیونکہ سچ کڑوا ہوندہ ہے بندے تے ازمیشہ بھی ہوندیا نے لیکن صحابہ نے سچ بولے آئے باویں پریشانی آ جاوے صحابہ نے سچ بولے آئے باویں مصیبت آ جاوے صحابہ نے سچ بولے آئے باویں جی میں دبی خالات بڑھ جاوڑ صحابہ نے سچ بولے آئے جدو سچ بولے آ تے میرے نبی نے فرمایا او کعب تیرا فیصلہ ہن رب بھی کرے گا آج تو بعد نہ میں بولاں گا تیرے نال تے نہ صحابہ کرام بولن گے نہ میں تیرے نال گل کراں گا تے نہ میرے صحابہ گل کرن گے ہن یار یار ہوون جن آپس دے اندر دکھ سکھ کرنے ہوون تے یار یار نو نہ بلاوے تے زمین تنگ ہو جاندی ہے باویں زمین جنی مرضی وسیع ہوئے تے صحابہ دی تا ذات سی ہے صحابہ دی تا بات سی ہے صحابہ دی تا محبت سی ہے صحابہ دی تا الفت سی ہے کہ جناب ہر وقت متوجہ رہندے آن کدو ساڈے محمد محبوب اپنی زبان دے اندروں گل کڈن تے اسی نبی تے کٹ مر جاویے نبی دی بات تے قربان ہو جاویے نبی دی بات ہو جانا قربان کر دیویے وہ بیلی آج رس گئے وہ بیلی آج گل نہیں کرے گا میرا سونا نبی میرے نال گل نہیں کرے گا پریشانی دا بڑی وڈی آ گئی ہے ازمائش دا بڑی وڈی آ گئی ہے تے جناب آدھنے ایک دن گزرے 2 دن گزرے 5 دن گزرے 10 دن گزرے 30 دن گزرے جدو 40 دن گزر گئے نے تے میرے دل میں خیال آیا آج 40 دن ہو گئے نے آج اللہ شاید میری معافی دا اعلان کر دے تے میرے صحابہ کرام میرے نال بول پوین تے میرا محمد میرے نال بول پوے 40 دن ایو گال نو ذہن وچ رکھے تے جدو 40واں دن ہویا 40واں دن تے اعلان کرن والے نے اعلان کیتا ہے اے کعب دے جڑیاں بیویاں نے آج تو بعد او بھی اپنے پیکھیاں دے گھر چلیاں جاون کعب دے نال ہوندیاں بیویاں بھی گل بات نہیں کرن گیاں
اگے نبی رس گئے نے او بڑی وڈی پریشانی ہے او دوسری ابا رس گئے نے او بڑی وڈی پریشانی ہے جیسا صحابی دے نال گل کر دے نے صحابی موہین کر لیندا ہے کعب دی گل سن دے نہیں نے کعب نو جدو اے بات ہوئی ہے پریشانی مزید ود گئی ہے دکھ مزید ود گیا ہے ازمائش مزید ود گئی ہے جدو کعب دے پریشانی ود گئی ہے آدھنے اللہ کیسے دل آ گئے نے اللہ کیسیاں عظمائش آ گئیاں نے میرا نبی محمد بھی میرے نال لڑ پیا ہے صحابہ اکرام ہی بول دے نہیں نے آج بیویاں بھی چلیاں گئیاں نے جنہ دے نال کوئی گل بات کر لیندا گا ہاں ہاں جدو بیویاں چلیاں گئیاں اس سانے دے اندر اس وقت دے اندر اینا حالتاں دے اندر غسان دے کے بادشاہ انہیں خط لکھیا خط تے خط دے لکھ دے او کعب مینوں پتہ لگیا ہے تیرے یار نے تیرے نال بے وفائی کر لئی ہے تیرے بیلی نے تیرے تو مکھ موڑ لے تو بندہ بڑا کام دائے تو بندہ بڑا ذہین ہے آجا میرے کوڑ خسان تے میں تینو وزیر بھی پڑھا دے مانگا تے تینو تخت بھی عطا فرما دے مانگا آجا میرے کوڑ خسان تے تینو پیسے بھی عام دے مانگا جدو لیٹر کوڑ آیا جدو خط کوڑ آیا جدو پرچی کوڑ آئی جدو رکا کوڑ آیا جدو کاغذ کوڑ آیا جدو لکھی ہوئی بات کوڑ آئی خسان دے بادشاہ دی کعب پڑی جاندے نے نال روئی جاندے نے نالے پرچی پڑی جاندے نے نالی جو بہائی جاندے نے آدھے او بادشاہ مینوں تھوڑی بادشاہت نہیں چاہی دی مینوں تا محمد دی زیارت چاہی دی ہے مینوں تھوڑی سلطنت نہیں چاہی دی میرے نال تا سونا نبی گل کر لوے تسی ایویں سمجھ لے کسے نہ کسے دل نہ آگے میرے نال میرے نبی صلح کر لینگے کوئی پریشانی نہیں ہے او بادشاہ وہ مینوں پیسے تے سلطنت تخت نہیں چاہی دے مینوں دا نبی محمد دی زیارت چاہی دیئے مینوں دا نبی دی زیارت چاہی دی ہونے بڑی وڈی ازمائش ہے آئے آج دا مسلمان غدار ہو جاندن کہ نہیں غدار ہو جاندن مسلمان دے نال غداری کر لیندین لیکن صحابہ دے ایمان تے شک کرن والے او دے دولت ملدی پئی ہے تخت ملدا پیا وزارت ملدی پئی ہے لیکن آندن وزارتاں نہیں لینیاں محمد دی ذات نو حاصل کرنا ہے دل خوش کران جو سبحان اللہ پڑھیں تا اللہ دا ماہی سونائی بہوے نما کلام پڑھ دا پہ تو کوڑے محبت پوری کرو اللہ دا ماہی سونائی بہوے اللہ دا ماہی سونائی بہوے عرشاں دا راہی سونائی بہوے اللہ دا ماہی اندی ذات بدلے کی تخت لمڑے اندی ذات بدلے کی تخت لمڑے اندی جات بدلے کی بخت لمڑے کی کرنی شاہی سونائی بہوے کی کرنی شاہی سونائی بہوے عرشاں دا راہی سونائی بہوے اللہ دا ماہی سونائی بہوے اللہ دا ماہی حسین و حسن دا میں طبیعت خراب ہومن دے باوجود پڑھدا پیا تسی محبت کرو سبحان اللہ حسین و حسن دا ملے آئے نانا حسین و حسن دا ملے آئے نانا
کی کرنا بالو جگدا یارانا کی کرنی شاہی سونا ہی بہویں کی کرنی شاہی سونا ہی بہویں ارے شاندار آگی سونا ہی بہویں اللہ دا ماہی اللہ دا ماہی جدو خط آیا ازمائش ہے خط پھدیا تو چولہے دے وچ سٹ چھڑیا پتہ لگ رہا ہے کہ نبی نال بے وفائی نہیں ہے اے محسوس ہو رہا ہے کہ وزارت نو چولہے چ سٹ رہے نے پتہ لگ رہا ہے کہ تخت نو چولہے چ سٹ دے پے نے پتہ لگیا ہے کہ بادشاہت نو چولہے چ سٹ دے پے نے تے کئی لکھاں روپے چولہے چ سٹ دے پے ہاں ہاں جدو جناب 41 دن چڑھیا 42 دن 43 دن 44 دن 45 دن 50 دن کمپلیٹ ہوئے نے بڑی وڈی ازمائش کٹ لئی ہے تے آئینے گھر دی چھت تے چڑھے ہوئے نے تے اللہ دے سامنے روئی جا رہے نے نماز جدو کمپلیٹ ہو گئی ہے ایدو ایک آواز دیوان آلے نے آواز دیتی ہے آدھنے کعب تیرے واسطے بشارت ہے میرے رب نے تیرے گناہوں معاف فرما چھڑیا ہے آج تو بات تیرے نڑے نبی محمد بھی بولن گے جدو 50 دنوں اعلان ہویا تے یا اعلان سنے آئے ہائے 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 یا اعلان سنے آئے فوراً سجدے چٹے پہنے آتنے اللہ تیرا کیڑا شکر ہے اللہ تیرا کیڑا فضل ہے اللہ تیرا کیڑا کرم ہے میرے تے ایڈی وڈی ازمائش گئی ہے اللہ تو اپنی رحمت دے نال میری ازمائش نو دور کر گئے آج میرے گناہ نو معاف فرما دیتا ہے فرمایا کعب بیمیاں نو بھی گھر چلایا صحابہ بھی تیرے نال بولن گے تے نبی محمد بھی بولن گے تے یہ بات سنیے گھر تی چھت تو تیرا نے مسجد نبی دے اندر آ گئے نے میرے نبی مصلی تے بیٹھے ہوئے نے یا کعب دی نظر میرے نبی دے پئی ہے تے یا میرے نبی دی نظر کعب دے پئی ہے تے میرے نبی مسکرا پہنے میرے نبی حسبین او واسیا با جنہ لو ویگ گئے میرا نبی خوش ہو جاوے جنہ لو ویگ گئے میرا نبی حسب وے جنہ لو ویگ گئے میرا نبی مسکرا پوے اللہ نو صحابی رسولہ دینے آدھنے کعب آجا میرے گڑے نڑ گڑا لال میرے سینے نڑ سینہ لال میں بھی تیرے تو بڑا ادریا پیا میں بھی تیرے تو بڑا اداس ہویا پیا کعب نے آکے میرے نبی دے سینے دے نال سینہ لال ایک سینہ نبی دائے دوسرا سینہ کعب دائے وہ جیڑا مکھڑا تاک لوے جنم دیا گرام تے جنہیں سینہ اور سینہ لال ہے ہاں ہاں میرے نبی بھی بڑے خوش نے تے کعب بھی بڑے خوش نے آدھے نے اے اللہ دے نبی جی میں نو بڑی وڈی خوشی ملی ہے بس سبق سکھ دیا جانا ہے کہ صحابہ دی زندگی کی میں اسی کی میں کر دے پہ میں نو بڑی وڈی خوشی آئی ہے میرے تے اللہ نے بڑی رحمت کی دی ہے کہ میرے محبوب نے میرے سینہ لالے میں نو انی بڑی خوشی ہوئی ہے سونے میرا جتنا بھی مال ہے سارا میں اللہ دی رات سخاوت کر دینا میری جتنی بھی دولت ہے گھر بار باغات زمینہ مربع پیسے سارے اللہ دی رات سخاوت کر دینا
تے پتہ ہے چلدا پیا صحابہ کرام نو جدوں خوشی آندی ہے صحابہ کرام جدوں خوش ہوندے نے یا تا اللہ دے سامنے سجدہ رہ دو جاتے نے تے یا اپنے مال چو صدقہ کر دینے آج اسی صدقہ کی میں کرنا ہے خوشیاں نا ادھر دی شادی بڑی وڈی خوشی ہے وہ لیٹاں لا دیو کنا خرچہ ہے جنہ مردی خوشی منانی ہے نا جنہ مردی ہو جاوے 2 ڈھولاں نے صدرن 2 ڈھولاں آڑے تو رشتہ دارانا 10,000 روپیہ والے پیسے بھی بینک تو کٹوا لینن کہ اتو سٹنے اے خوشی ہو رہی ہے تے صحابہ کرام جدو خوش ہوندے نے تے اللہ دی راہ تے سخاوت کر دینے تے آدھے نے سونے نبی جی مینوں سچ بولن دی وجہ دے نال میرے تے اللہ نے بڑی رحمت کی دی ہے آج تو بعد کعب بن مالک زندگی اندر کدی جھوٹ نہیں بولے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سچ بولن دے نال وقتی طور مینوں پریشانی بھی ہو جاوے تے کوئی گل نہیں ہے جدو سچی بات لوگوں نے سمجھ آئے گی تے میری عزت ہوئے گی تے جھوٹ بولن دے نال میری قدر بھی ہو جاوے تے او میں نو عزت نہیں چاہے دی جدو لوگاں نو جھوٹ دا پتہ لگے گا پھر پوری زندگی ذلت اٹھاواں گا اے صحابہ دی ذات ہے اللہ راضی ہومن دا اعلان ایویں نہیں کیتا اللہ نے اپنی جماعت ایویں قرار نہیں دیتا اللہ نے کامیاب ایویں قرار نہیں دیتا انہاں نبی تو ایک اور یار دے نال ملاقات کرواواں سبحان اللہ میرے نبی ایک جنگ تے گئے تے فرمایا اے میرے صحابہ ہے کوئی بندہ جڑا میرے خیمے دے سامنے سیکورٹی کرے ہے کوئی بندہ جڑا میرے خیمے دے سامنے کھڑا ہو جاوے تے دشمناں دے تیر اگے ناویں او بندہ میرے خیمے دا باڈی گارڈ بنے میرا باڈی گارڈ بنے کسے دا باڈی گارڈ بلوچ صاحب کسے دا باڈی گارڈ کھڑا صاحب کوئی باڈی گارڈ SHO دا کوئی باڈی گارڈ DPO دا لیکن واسے آبا تسی باڈی گارڈ ہو تے 14 طبقاں دے سردار محمد رسول اللہ دے ہو میرے نبی دے باڈی گارڈ ہو تھوڑی شان تے مقام تے عظمت کیسی ہے زیاد بن سکن کھڑے ہوئے نے تے میرے نبی آدھنے اے زیاد تیرا بڑا کمزور جسم ہے بڑی ماڑی طبیعت ہے بڑا کمزور جسم ہے تو بے جا مینوں کوئی بندہ طاقتور چاہیدا ہے بندہ کوئی کڑیل جوان چاہیدا ہے سعد زیاد بیٹھ گئے نے میرے نبی نے مڑ صدا لگائی ہے تے زیاد کھڑے ہوئے نے آدھنے سونے نبی جی میں جو آ گیا جان تڑی ترخ کے آ گیا جان قربان کرن واسطے آ گیا جان تواڈے واسطے پیش کرن آ گیا سونے ہو میں توڑی خیمے دے اگے کھڑا ہو جاواں گا میرے نبی آدھنے زیاد بیٹھ جا بندہ طاقتور چاہیدا ہے تری واری میرے نبی نے اعلان کیتا ہے موڑے کمزور جسم والے موڑے پتلے جسم والے موڑے دبلے پتلے جسم والے زیاد کھڑے ہوئے نے تے آدھنے میرے سونے نبی جی پریشان کیوں دے ہو غمگین کیوں دے ہو پریشانی کیوں نہیں دے ہو جسم کمزور ہے تواڈی محبت کمزور نہیں ہے جسم کمزور ہے دل ج ایمان کمزور نہیں ہے
جسم کمزور ہے تہاڈا دفاع کمزور نہیں ہے سونیو جو زیاد وعدہ کر رہے ہیں اپنے محبوب دے نال ایک عہد کردا پیا ہے زندگی دے آخری ساہ تک سونیو میں تو خیمے دی حفاظت کراں گا تے خون دے آخری قطرے تک تہاڈی سکیورٹی کراں گا نبی نے اشارہ کیتا تے زیاد کٹ مرن واسطے تیار ہو گیا انہاں دے ایمان تے شک کر دے جنہاں دے ایمان نو اللہ نے معیار بنایا نبی دے اشارے تے جانایو نواریاں نبی دے اشارے تے جانایو نواریاں آج میرا موڈ نہیں ہے تانوں بلاون تے بس سناون دے موڈ ہے نبی دے اشارے تے جانایو نواریاں نبی دے اشارے تے جانایو نواریاں آقا نال کیتیاں انہاں وفاداریاں نبی دے اشارے تو جانایو نواریاں آقا نال کیتیاں انہاں وفاداریاں او بھائی ہن آپا کی کرنا ہے وفاداریاں نانا نبھائی جاواں گے وفاداریاں نانا نبھائی جاواں گے نغمے صحابہ دے سنائی جاواں گے عمر صدیق دے تے رتبے کمال نے عمر صدیق دے تے رتبے کمال نے عمر صدیق دے تے رتبے کمال نے ہر جگ حضور دے جو رہندے نال نال نے روزے وچ اج وی وکھائی جاواں گے اور روزے وچ اج وی کھائی جاواں گے نغمے صحابہ دے سنائی جاواں گے نغمے صحابہ دے سنائی جاواں گے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ نے صحابہ دے ایمان نو معیار بنایا ہائے میرے پیارے بھائیو تے زیاد ان کھڑا ہو گیا ہے تلوار لے کے کھڑا ہو گیا ہے تے ڈھال کوڑ موجود نہیں ہے ڈیفینس جندے نال کیتا جاندا ہے دشمناں دے تیراں دا تے نیزیاں دا آئیے دشمناں اللہ ایک تیر آیا ہے زیاد جسم وچ لگا ہے دوا تیر آیا ہے زیاد جسم وچ لگا ہے آئیے بندے نے تلوار اٹھائی ہے زیاد نے اگے جسم کر دیتا ہے 20 زخم لگے نے 40 زخم لگے نے 50 زخم لگے نے 60 زخم لگے نے 70 زخم لگے نے 80 زخم جدو لگے نے تے زیاد ڈگ پہنے زمین دے ڈگ پہنے زمین دے زیاد اوہ سانو چھری دا نکا جا ٹاکا لگ جاوے تے کنی تکلیف ہوندی ہے ان دے ایمان اللہ وی ویکھ لو جنوں 80 زخم تلواراں تے نیزیاں دے تے تیراں دے لگے پئے نے ہائے میرے پیارے بھائیو جسم چکے ڈے وڈے وڈے سوراخ ہو گئے ہون گے لیکن زیاد ڈگ پئے نے صحابہ اکرام آئے نے آدھنے چل زیاد تینوں ایک خیمے چ لے کے جاویے چل زیاد تیرا علاج کریے چل زیاد تینوں مرم پٹی کریے زیاد آدھے مینوں لے کے نہ جاؤ نبی نال وعدہ کیتا ہے زندگی دے آخری ساہ تک خون دے آخری قطرے تک تواڈے خیمے دی اگے کھڑا ہو جاواں گا تواڈے تو زندگی قربان ہو جائے گی تواڈے تو ساتھ دا جسم قربان ہو جائے گا لیکن خیمے دے سامنے ہٹاں گا نہیں مینوں نبی خیمے لے جاؤ خیمے دے سامنے کھڑے ہو گئے نے 80 زخم لگ گئے تے ڈگ پئے نے 85 زخم لگ گئے نے 90 زخم لگ گئے نے 91 زخم لگ گئے نے جدو 92 زخم لگ گئے زیاد نو 92 زخم لگ گئے زیاد نو تے ڈگ پئے نے زمین تے آئیے چیخ نکلی ہے جدو چیخ نکلی تے آدھے نے محمد
چیخ نکلی ہے تے میرے نبی دا نام بولے آئے سونے نبی جی میرے نبی خیمے جو باہر آئے نے ہو پیر ہو تو ایسا ہو رہبر ہو تو ایسا ہو مرشد ہو تو ایسا ہو جیڑا اپنے غلامہ دا خیال رکھے ایک صد مارے آئے اے میرے نبی دا غلام نے صد مارے آئے تے میرے نبی باہر آئے نے جدو زیاد دی حالت ویکھی ہے تے میرے نبی دی اکھاں ڈول پیاں نے بیٹھ گئے نے چوکڑی مار کے بیٹھ گئے نے منظر بڑا کمال دا بنوے گال بڑی کمال دی ہوئے آئی جا نبی نے چوکڑی ماری ہے تے اپنی گود اندر زیاد بن سکن دا سر رکھ لے آئے تے زیاد میرے نبی نو تکی جا رہے ہے تے میرا نبی زیاد نو تکی جا رہے ہے زیاد بھی روئی جا رہے ہے تے میرے نبی بھی روئی جا رہے ہیں آدھن سونے ہو میرے کوڑو حجے بھی حق ادا نہیں ہو سکیا اللہ دے نبی جی 92 زخم لگ گئے نے ہون تا ڈگ پیا سونے ہو حجے تک جنگ باقی ہے سونے ہو حجے تھوڑی جنگ ہو رہی ہے میری ہمت نے جواب دے دیتا ہے میری زندگی نے جواب دے دیتا ہے میری طاقت نے جواب دے دیتا ہے میرے خون نے جواب دے دیتا ہے سونے ہو ہون زندگی دے آخری لمحات میرے شروع ہو گئے نے تے میرے نبی نو جدو پتہ لگیا ہے کہ زکاة جناب زیاد اللہ نو پیارا ہوئے تے میرے نبی نے اکھاں تے ہاتھ رکھے نے تاکہ میرے یار دیاں اکھاں بند ہو جاون اکھاں میرے یار دیاں پٹیاں نہ روین زیاد نے جڑا جملہ دیتا ہے بڑا پیارا جملہ لکھا من سونا قربان کر دیوا حق دا کوئی نہیں ہونا آج اسی بھی محب رسولا آج اسی بھی عاشق رسولا آج اسی بھی دیوانی رسولا آج نبی دے محب آئے نبی نال پیار کرنے آئے نبی نال عقیدت کرنے آئے لیکن ساڑا پیار ایویں دا پیار ہے ساڑا پیار دا پھوکا پیار ہے ساڑا پیار نبی دی محبت ٹکھنیا تو شلوار بھی اچھی نہ کروا سکی ساڑا دا انگ پیار ہے چہرے تے سنت رسول بھی نہ سکی ساڑا دا انگ پیار ہے نبی دا چہرہ بھی سونا لگا نہیں ہے ایک نوجوان ہے انہیں داڑی بڑی سٹھائیں دنال بنائی ہوئی ہے میں آکھا جوانہ ڈیزائن کندے طرح بنایا ہوا ہے آدھا انڈیا دیکھ بیسٹ مین ہے جندہ نام ویرات کولی ہے میں اندے رنگا ڈیزائن بنایا ہوا ہے میں آکھا ایویں دا ڈیزائن کیوں بنایا ہے آدھا میں نو اندی بیٹنگ بڑی پسند ہے میں نو اندہ سٹیمنا بڑا پسند ہے میں نو اندی شارٹ لگانا بڑا پسند ہے اس واسطے میں اپنی داڑی دا ڈیزائنوں میں بنا لیا ہے کچھ لوگ انگریزاں لے کر جوکر ہوندہ سی اپنے موٹر سیکل دی لیٹ دے ان دی تصویر بنا لیندے نے حالانکہ انہوں جان دے بھی نہیں نے انہوں پہچان دے بھی نہیں نے نہ انہیں توڑا نفع کیتا ہے نہ انہیں توڑا نقصان کیتا ہے میں جدو سرچ کیتی ہے کہ جوکر کیڑا ہے جندے تے آج گل ساڑھے امت محمدیہ دے جوان بڑا پیار تے بڑی محبت کر دینے اے جوکر کون ہے ہسٹری آڑیا نے ہسٹری لکھی ہے جوکر ایک بہت بڑا متکبر آدمی سی جوکر بہت بڑا قاتل سی جنہوں چاہے مار دیندہ سی جنہوں چاہے قتل کر دیندہ سی جن دی چاہے عزت لوٹ لیندہ سی انہوں جوکر آن دینے او تیرا پیار بدماشا دے نال صحابہ دا پیار نبی محمد دے نال صحابہ دا پیار میرے حبیب دے نال اے جو نظر جنظرہ پہیاں ہویاں نے زیادہ دے سونے نبی جی اکھاں بند نہ کرو اکھاں بند نہ کرو میرا دل کردہ ہے میرا
آخری وقت ہووے تے میرا محبوب دا چہرہ ہووے نبی دا چہرہ تک دیاں میری روح پرواز ہو جاوے نبی دا چہرہ تک دیاں میں اللہ نو پیارا ہو جاواں ہائے ہائے میرے پیارے بھائیو نبی دا دیدار کر دیاں میری روح پرواز ہو جاوے او میرے پیارے بھائیو نبی دے مکھڑے واسطے کنیاں عزیتاں برداشت کی تھیاں نے لیکن بے وفائی کیتی نہیں ہے میرے نبی نال دو نمبری کیتی نہیں ہے میرے نبی دے نال غداری کیتی نہیں ہے ہائے میرے پیارے بھائیو جدو صحابی کوئی جناب کل قیامت آنے دن آئے گا قرآن دی تلاوت کردہ ہویا آئے گا کوئی کل قیامت آنے دن آئے گا نماز پڑھدا ہویا آئے گا کوئی کل قیامت آنے دن آئے گا ہاں قرآن دی تلاوت کردہ ہویا آئے گا کوئی جناب کل قیامت آنے دن آئے گا گانا سندہ ہویا آئے گا کوئی کل قیامت آنے دن آئے گا انڈیا دی فلم ویندا ہویا آئے گا کوئی کل قیامت آنے دن آئے گا گانا سندہ ہویا آئے گا کیوں جدو اندی موت ہوئی ہے اندے کلنا تندر ہیڈ پری سی ہیڈ فون نار تے انہاں دے انڈیا دا گانیاں لگیا ہویا سی جی میں تیری موت آئی ہے اس حالت جھٹایا جائے گا لیکن آواز یاد تو کل قیامت آنے دن اٹھیویں گا تے میرے نبی دے مکھڑے دی زیارت کردہ اٹھے گا میرے نبی دے محبوب دا مکھڑا پیندا اٹھے گا کیسی عظمت ہوئے گی کیسی شان اور کیسا مقام ہوئے گا اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے اور صحابہ دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ڈیمانڈا ہوں دو ہیں چلو دو لینا دو جملے دو ماں پڑھ دینے دن حشر نو سجدے کر کے میرے پیرن رب نو منا لینا بندے دی چنگیائی دا پتہ لگدا ہے یا سوکھے ٹائم یا اوکھے ٹائم سوکھا ٹائم آ جدو نبی معراج تے گئے تے آپا نو نہیں بھولے اللہ 50 نمازہ دیتیاں فرمایا اللہ 50 نہیں 5 کر دے پتا سی نا انہاں 5 بھی نہیں پڑھنیاں اے بھی محبت تینوں بھولے نہیں اتھے بھی تیرے نال پیار اتھے بھی کیتا تیرا احساس تے کل قیامت والے دن ماں بھی احساس نہیں کرے گی میرا محمد تیرے میرے واسطے بولے گا میں تا پڑھے ہیں میدان محشر دے حوال نبی اتنی دیر تک جنت اچ نہیں جان گے جب تک سارے امتی جنت اچ نہ وگ جان گے دن حشر نو سجدے کر کے میرے پیرن رب نو منا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیرن رب نو منا لینا ساڑے ورگے او گناہگارانو ساڑے ورگے او گناہگارانو مولا گھٹ کے سینے لا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیرن رب نو منا لینا چوکے ڈیاں لوکی ویکھن گے اے شان واڑا کون آیا چوکے ڈیاں لوکی ویکھن گے اے شان واڑا کون آیا اے شان واڑا کون آیا جدو سونے حمد دے جھنڈے نو جدو سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا اے بلا تجھے سبحان اللہ کیوں نہیں پڑھی تو انہوں جملے دی سمجھ نہیں آئی جملہ بڑا اچھا سی برات آئی ہو میں نا برات جانج آئی ہوئے بڑے ڈھیر سارے جانجی ہوئے 50-60 گڈی ہوئے تو 10-15 بسا ہوئے تو جانج کیڑی وڈی ہوئے گی
تے بندے نا جدو لاڑے نو ویکھنا تے اڈیاں چاہ چاہ کے ویکھ سین میدان محشر وچ بھی ایویں ہونا ہے کہ لوگ بڑے ہونے میرے نبی دے ہتھی حمد دا جھنڈا ہونا ہے تے ساریاں نے نبی دے جھنڈے تھلے کھڑونا ہے تے لوگاں نے اڈیاں چاہ چاہ کے ویکھنا ہے اوتھے اڈیاں چکینیاں تیرے ہاتھ دو میں چکینے چاہی دن جدو جملہ کمپلیٹ ہوئے چوک چوک کے اڈیاں لوکی ویکھن گے دو جملے پڑھ دینے بس چوک چوک کے اڈیاں لوکی ویکھن گے اے شان واڑا کون آیا اے شان ہاتھ چوک لو چوک چوک کے اڈیاں سارے بلند آواز نال چوک چوک کے اڈیاں لوکی ویکھن گے اے شان واڑا کون آیا اے شان واڑا کون آیا جدو سونے حمد دے جھنڈے نو جھنڈا بھی اٹھانا تیرے ہاتھ بھی اٹھنے چاہیے در جدو سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجد کر کے میرے پیرن رب نو منا لینا بے شک ہے جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی جملہ پڑھنا ہے جس بندے دی تا گواہی ہے کہ جنت سونی ہے تے عروج ہوئے گا تے کیوں ہوئے گا ان دی سبحان اللہ آئے گی باقی انہوں میں چھڑ بھی نہیں ہاں بے شک ہے جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی پر حج نہیں پر اس دن اس تے عروج سی کیوں جس دن اس وچ میرے آقا نے وہابی لوگ آدھنے وہابی نبی دا حسن نہیں مندے میں آنا جنت سونی ہے تے مزید سونی کمیں ہوئے گی بے شک ہے جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی جس دن اس وچ میرے آقا نے جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں دے ڈیرا لا لینا او نعرہ مار دے اوکھ ہویا کیوں یہ موڑ بھی تھوڑے گیا نام صحیح پڑھ لیا ہے قصور دے اندر نا پھنڈ ایک ہے میں اتھے تقریر کی تھی تو میں نے آندھا کاری ابو سفیان والد صدیق صاحب نہ میرا نام آمدہ تو نہ ابو جی دا نام آمدہ انہاں تا ماشاءاللہ چڑھو تھڑو کے پڑھتا لیا نا صدے پڑھنا تو سیدھا نعرہ بھی نہیں ماریا ہاں ہاں بندہ جانتا ہے نا یار اج کدے جا رہے ہیں رنالے جا رہے ہیں کیوں جا رہے ہیں اتھے نا میچ ہو رہے ہیں کھا رہے سیل دے تے اتھے مہمان خصوصی مصباح الحق آ رہے ہیں شعیب اختر آ رہے ہیں انہوں ویکھنا سے جانا ہے تے کل قیامت والے دن بھی نبی حوض کوثر تے کھلونا ہے کائیں ویکھنا ہے نبی نو کنا کنا دل کردا نبی نو ویکھنا ہے اتھے کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فیروز سی اتھے کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فیروز سی جنہیں ایک واری پانی پی لینا جنہیں ایک واری پانی پی لینا انہوں رب نے اپنا بنا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیرن رب نو منا لینا تیرا ذوق دستا پہ چوتھا بھی بند پڑھ دے وہاں کندہ کندہ ووٹ ہاتھ چاہو تو میں نے پتہ لگے گا ووٹ جدو کل نبیان نے نہ کرنی جدو کل نبیان نے نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی جدو
جدو کل نبیاں نے نا کرنی کل رب دے سجن نے ہاں کرنی اوتھے سب نبیاں اوتھے سب میرے نبی نو عزت ملی ہوئے اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا بندہ بھی سونا ہے تو فرمائش بھی سونی ہے عمران بھائی نے ڈیمانڈ کیتی ہے اے بھائی ڈیمانڈ پوری کرنی ہے نا ہن تا دکان مٹھائی والی بنائی ہے کوئی مٹھائی مٹھوئی ڈھی سی چنگی ہاں ان آکھیا امام حسین تے کلام پڑھو محبت کرو نہیں ہونا والا آگے کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا دین نو رنگ لاویں دین نو رنگ لاویں او پیارا او پیارا او پیارا بی بی زہرا دا چین آیا بی بی زہرا دا چین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا جس دم جمعیا لال نبی دا چمک رسول نے چایا اذان سنائی جسنو نبی نے اپنا لعاب چسایا اذان سنائی جسنو نبی نے اپنا لعاب چسایا ایگو جے لال تو لے سارے جگ دا چین آیا کھلنا کھلنا دا چین بن کے آیا ہے جدو جملہ کمپلیٹ کرا سارے آنے کھڑا ہو گئے حسین دا پیار دا اظہار کرنا ہے جسدم جمعیا لال نبی دا چمک رسول نے چایا اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا جملہ سنو اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا ایگو جے لال تو لے سارے جگ دا چین آیا تکبیر شہید حسین حضرت مولانا فیض الرحمان بلوچ صاحب ماشاءاللہ بیٹھ جاؤ اللہ تانوں برکت دے وے اللہ تھوڑی زندگی بلند کرے بڑا پیار بڑی محبت اللہ برکت دے وے اللہ کھڑو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے او آج قابو آگئے تھے آج مار کی چھڑے آنے ہوسی میں شردہ میدانے ہوسی میں شردہ میدانے ہوسی میں شردہ میدانے فرمے سی رب رحمانے قرآن والے کچھ شان والے قرآن والے کچھ شان والے قرآن والے کچھ شان والے نظر آسن وچ غزینے کہیں چمکد حسن سینے ایمان والے کچھ شان والے آج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا آج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتے آج تیری
والناس اتھے ویکھ اج میری عطا اج رب دے ویکھ فضل اج رب دے ویکھ فضل اج رب دے ویکھ فضل تیرے واسطے ہیں محل اج رب دے ویکھ فضل تیرے واسطے ہیں محل مر جان والے اچ شان والے مر جان والے اچ شان والے خوشی میں شردہ میدان پر میں سی رب رحمان قرآن والے اچ شان والے بیماراں واسطے دعا کر لو جو بھی بیمار جنہ آکھیا یا جنہ نہیں آکھیا سب واسطے دعا کر لو کہ اللہ بیماراں نو شفا عطا فرمائے اور مسجد امام صاحب عبدالستار صاحب بیمار نے دعا کرو کہ اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك الہ الا واحد لا الہ الا هو الرحمن الرحیم ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللہ جن بیمار نے شفا عطا فرما اللہ جن فوت ہو گئے سب دی مغفرت فرما اللہ جنہ کو اولاد نہیں ہے نیک صالح اولاد عطا فرما اللہ جنہ کو بیٹیاں نے انہاں دے مقدر تے نصیب اچھے فرما اللہ جنہ کو بیٹیاں خوبصورت خوبصیرت بیٹے عطا فرما اللہ کل قیامت والے دن نبی دی شفاعت نصیب فرما اللہ نبی دے ہتھوں دے کوثر دا پانی پینا نصیب فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین